علی علی امام منستو منم منم غلام علی ہزار جان گرامی فدا بنام علی ہزار جان گرامی فدا بنام علی نعرہ حیدری ہزار جان گرامی فدا بنام علی ساڈاتے ہیں پیر علی بولو ساڈاتے ہیں پیر علی پاک نبی دا جس کے پیر گئے وقت کم گئے اور آپ کا ذوق زیادہ چاہتا ہوں جس کے پیر گئے ہاتھوں کو لہرا کر بولو ساڈاتے ہیں پیر علی بولو ساڈاتے ہیں پیر علی پاک نبی دا پیر علی بولو پاک نبی دا پیر علی صرف او تیرا تیرا میرا تیرا میرا تیرا نہیں صرف او تیرا تے میرا نہیں بلکہ پیرانا ہے پیر علی بلکہ پیرانا بھی پیر علی بلکہ خواجہ پیادا بھی پیر علی بلکہ دادا پیادا بھی پیر علی بلکہ خواجہ پیادا بھی پیر علی بلکہ دادا پیادا بھی پیر علی بلکہ خواجہ پیادا بھی پیر علی بلکہ پیر پہچان دا بھی پیر علی بلکہ توسا شریف دا بھی پیر علی بلکہ بابا فرید دا بھی پیر علی بلکہ گنج شکر دا بھی پیر علی بلکہ باغو پیا دا بھی پیر نعرہ حیدری صرف او تیرا تیرا میرا تیرا میرا نہیں صرف او تیرا تے میرا نہیں بلکہ مہر علی دا بھی پیر علی بلکہ مہر علی دا بھی جس کے سینے میں زور ہے جواب دے نعرہ حیدری نعرہ حیدری مہر علی دا پیر علی بولو سبحان اللہ کہ تو یو دے نعرے لایا کرے گا تو یو دے نعرے لایا کر کیونکہ بدل دے تقدیر علی بدل دے تقدیر علی منکر دے
منکر دے منکر دے منکر دے منکر دے منکر دے منکر دے سینے وچ وجدائے بن کے تیر علی وجدائے بن کے تیر علی پاک نبی دا ویر نعرہ حیدری وجدائے بن کے تیر بن کے لگ جائے ایسے نعرے کا جواب دینا ہے شیر کے بعد منکر دے سینے وچ وجدائے بن کے تیر علی وجدائے بن کے تیر علی نعرہ حیدری اے تن میرا چشمہ تے میں مرشد ویکھنا رجاں لکھ لکھ چشمہ میں ایک کھولا ایک کجاں اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے میں ہور کتے والے پجاں مرشد دا دیدار با آخری صدا بلند آواز سے مرشد دا دیدار باہو مرشد دا دیدار باہو مینوں لکھ کروڑا حجاں مرشد دا دیدار باہو مینوں لکھ کروڑا حجاں